کناں دے سامنے کنکریاں کولو کلمہ پڑھایا. خلافت دا منصب بھی اس نو اللہ دیندا جس کول اے پاور ہوئے. اگر او معجزہ نہیں کر سکتا او سب کچھ ہو سکتا، اللہ دا معصوم نمائندہ نہیں ہو سکتا. غلطی سمجھ آ رہی؟ پھر کیا غیر از مصطفیٰ کسی معجزہ کیتا دنیا دے وچ؟ جی بھئی پاک رسول تو علاوہ کسے معجزہ کیتا؟ ایک معجزہ پھر قرآن چے جداں پاک رسول نے اعلان کیتا نا خم غدیر دے مقام تے اللہ دیاں دھمکیاں تو بعد اگر ایک کام نہ کیتی ہوئی کیوں؟ پھر نبوت دا مقصد ادھورا رہ ویندا، کیونکہ سارے نبیوں دی محنت پھر ضائع ہو ویندی اگر کوئی معصوم لیڈ کرن آلہ بعد وچ نہ ہوئے. سمجھ آئی نہیں؟ لہذا اللہ تبارک و تعالیٰ نے حکم دیتا، رسالت امام نے اعلان کیتا، غدیر نہیں پڑھنا چاہتا. ایک خبر پھیلی، حارث بن نعمان فہری نو پتہ لگا، اے مدینے حضرت نو ملیا اور اس نے بڑی سونی گل کیتی. تسی یہ کہہ سو بھئی اس سونی گل میں بڑی چنگی لگی، ہر بندے دی اپنی سوچ ہوندی. اس نے سارے ایک کر کے دسیا، بھائیا میں تا ڈوب گیا پر تسی نہ ڈوبے آئے. اگر خدا دے بنائے ہوئے دا انکار کریے تا میرے اللہ حشر ہوندہ نے. اس اپنے اس فعل نال اللہ دے نبی دی اور خدا دے وسیع دی صداقت دا جھنڈا گاڑیا کہ ہر سمجھدار بندے نے اس گل دی سمجھ آوے سی بھی پاک رسول جو کچھ آکھے او خدا دے فرمان دے مطابق ہوندہ. اگر بندہ انکار کرے تا عذاب وچ گرفتار ہوندہ. لہذا خلافت دے منصب تے آن آلے واسطے معصوم ہونا شرط ہے. عصمت تا نہیں سمجھ ہوندی لیکن معجزہ سمجھ آویندا. لہذا اگر امیر المومنین دی زندگی تے امام حسن مجتبی دی زندگی تے امام علی علیہ السلام تو لے کے امام حسن عسکری تک ہر امام نے معجزہ کیتا. اگر معجزہ نہ وکھیندے لوگاں دی حجت زیادہ ہے سی، لوگاں کو دلیل قوی ہے سی کہ جناب سن کس طرح پتہ لگے کہ تسی علم لدنی دے مالک ہو تو ہاڈا خدا دے نال رابطہ. پھر اسی سمجھتے ہیں بھائی معجزہ ہر فعل ہے. آج کل بڑے معجزے ہو رہے ہیں پاکستان بھی انڈیا دے بھی. ہر خارق العادہ فعل معجزہ نہیں ہوندا. معجزہ اس فعل نو آکھیا ویندا جس وچ تحدی شرط ہے. تحدی دا معنی یہ ہوندا کہ او معصوم معجز نما جڑا ہوندا او اعلان کریندا بھئی میں کیتا تے ہور کوئی مائی دلال نہیں کر سکدا. اے گلاس وچ پانی اے خون ہو سکدا لیکن ہر جادوگر اس نو خون بنا سکدا. پھر اے معجزہ نہیں ہو سکدا. کسے جائی تے کسے چیز دی تھوڑی جائی تغیر اور تبدل نو اسی بڑی جلدی معجزہ آگ چھوڑے نیا. لہذا ڈھیر سارے معجز نماوے پھر انج بان ویندیں چونکہ باس بڑی سنگین ہے. لہذا پانی دا رنگ بدلاؤن نال جی قد تے چھٹے خون دے پاؤن نال بندہ معجز نما نہیں بن سکدا. ہر جادوگر اے کر لیندا. معجزہ او ہوندا معجز نما آدھا میں کیتا تے کائنات وچ ہور کوئی اے نہیں کر سکدا. دنیا بے شک لفٹا نہ لٹکی روے لیکن خندق وچ زمین تے پیر نہ رکھ کے پوری مصطفیٰ دی فوج نو جیڑا گزار دے وے او معجز نما ہوندا.
پھر او فرشتیاں نال بھی گل کردا، پھر او جنہ نال بھی گل کردا، جن بھی اس نو امام مندن، انسان بھی اس نو امام مندن۔ عصمت کس نو آکھیا ویندا؟ معصوم بندہ کی کن بندا؟ تھوڑی جی عصمت دی آنکھو تو وضاحت کرا۔ انسان اطاعت الہی جداں کردا، اے تو ہن سارے نہ کدی نصیب ہویا ہو سی۔ بھائی بندہ چلو بھاویں پریشان ہی ہوئے، کدی نہ کدی او بڑے سکون نال محبت نال 2 رکعت نماز پڑھدا، بڑا اسن کیف آندا۔ اس نو حال اسیاں دیاں، اے کچھ مسیتاں بندیاں حال پوندا کود کے جی چکر جلے چڑھ دیں نہ بندے تے اس نو بھی حال ہے آکھیا ویندا او مراد نہیں۔ جی ہاں میں پتہ ہے سے تو میں اشارہ پہ کردا بھائی او حال مراد نہیں۔ حال عبادت خدا دے وچ لذت دا آونا، سکون آونا انسان نو خدا دی بندگی کردیاں ہویاں۔ اے پھر ایک وقت جس لئے شروع ہوں دی تو پہل 2 وقت دی پڑھی گئی، تیجے دی کمی بیشی ہو گئی، پھر استغفار کیتی، پھر دعا کیتی، پھر حاصل ہو گئی۔ ایک وقت پھر بندہ جس لئے پکا ہو ونجے تو پھر اے ملکہ بن ویندا، پھر دی ہر نماز جڑی نا او پر سکون ہوں دی، پھر او اس منزل تو اتا ویندا جب تک اس دی عبادت خدا دا ظہور نہ ہوئے، جی خدا نو لمس نہ کرے، اس نو عبادت لذت محسوس نہیں ہوں دی، پھر او اس دی جان راسخ ہو ویندی، اس دی ہویت بن ویندی۔ جس طرح انسان دی تعریف منطق کیتی ویندی الانسانو حیوان ناطقن، تے اس انسان دی تعریف امام زین العابدین علیہ السلام اے کرندن الانسانو حیوان ناطقن حامدن۔ پھر اے سراج منیر بن ویندا۔ سورہ نجم ظاہراً اس آیت نمبر سورت نمبر 33 آیت نمبر 46 ممکن ہے نام میں اشتباہ ہو ونجی، سورت دا نمبر کے وے 33 آیت دا نمبر 46 جی وداعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا، اللہ دی طرف بلیندا اللہ دے اذن نال، لیکن ہے سراج منیر۔ سورج نو اللہ بنایا جسم وکھاؤن واسطے، اللہ نے خلافت اور منصب نبوت و امامت نو بنایا اکھیں ویدین جسمانو، روح ویدن ایمان نو، عقلہ نو روح وکھاؤن واسطے اللہ نے منصب نبوت اور امامت نو قرار دیتا۔ جتنا بندہ سیرت مصطفیٰ تے زیادہ چلے اتنا ہی اس نو بندے دے اندر دی خبر ہوندی۔ معصوم نو کس طرح پتہ لگدا بھئی تواڈے اندر تواڈے خیالات کے گزر رہا، او مقام اس منزل تے انسان پہنچ ویندا۔ خلیفہ بھی جدہ اطاعت کردہ نا اپنے نبی دی تے پھر او اس چیز دا مصداق بندا، خود او نبی بول بول کے آدھا آنا و علی من نور واحد۔ جس طرح میں سراج منیراں، اسی طرح میرا وسیع بھی سراج منیرے۔ جس طرح تہاڈے اندر نو پرکھن واسطے، تہاڈے دماغ نو پڑھن واسطے نبی کسی چیز دے محتاج نہیں، او نبی نہیں ہوندا جس دے سامنے دیوار حائل ہوئے، او نبی نہیں ہوندا جس دے سامنے زمان اور زمین حائل ہوئے، او نبی نہیں ہوندا جس نو تواڈے گھر باہن آلیاں دی خبر نہ ہوئے، او نبی نہیں ہوندا جس نو آدم تو لے کے قیامت تک دا علم نہ ہوئے، جس نو اللہ نے سید الانبیاء دا تاج دیتا، اس واسطے ہی فرمائندہ وَسَخَّرَ لَكُمْ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ۔ اگر نبی تے اس دا وسیع اس آیت دا مصداق نہیں تو میں کوئی دنیا دا لال وکھا جدے سامنے سورج بھی موتی ہوئے تے چند